امام زمان علیہ الصلاۃ والسلام ساڑی نوکری حاضری اپنی بارگاہ چ منظور و قبول فرما۔ السلام علیکم یا علی علیہ السلام مدد۔ اے بچہ موبائل والا کتھوں ہے؟ میرا پتر السلام علیکم ہوں بولنا اینی کر کے میں ویکھیا نا مالکاں دے ذکر چ پڑھن والے بھی بولے سنن والے بھی بولن۔ پڑھن والا پاکاں دی فضیلت بیان کرے تے سنن والے آکھن سبحان اللہ۔ جدوں آکھیے نا مولا علی ساڈا پیر ہے آکھیا کرو سبحان اللہ، تو بڑا پاک ہے سانو پیر بھی پاک عطا کیتے نہیں پلیتا تو جان چھڑائی۔ اے گل ہوندی اس واسطے فوٹو بھی بنا میرا پتر تے بول بھی۔ او بھائیا کرسی کول کیوں بیٹھا؟ کرسی کو نوں چاندہ اور آ جا۔ بیمار ہے ایتھی تے شفا لب دی۔ میری دعا ہے خداوند عالم بحق چہر معصومین اورا میرا پتر گیا جا یا پیچھے اٹھ جاؤ یا آگے آ جاؤ کسے پاسے لگو نا۔ اسی رونے ہیں تسی ہسن لگ پوندے طریقہ بنانا ہے نا، مجلس پاک ہے یہ پاکاں دا ذکر ہے۔ میری دعا ہے تو سب تمام شرفاء دا شرافت دے نال شریفاں دے ذکر چ اس یقین دے نال شمولیت فرمایا کہ اس ذکر پاک نو ذریعہ نجات سمجھ کے، سبب مغفرت سمجھ کے، شرافت دی دلیل سمجھ کے، انسانیت دا معیار سمجھ کے، آدمیت دا شرف سمجھ کے، توحید دی بقا دی ضمانت سمجھ کے، حق سعادات سمجھ کے، اجر رسالت سمجھ کے، اصول دین دی حقیقی نماز سمجھ کے، شرم و حیا دی علامت سمجھ کے، وفا دی برہان سمجھ کے، انسانیت دی تعمیر سمجھ کے، حق و باطل دی فرقان سمجھ کے اور قدرت دی مشیت سمجھ کے تشریف فرماؤ۔ مالک الملک توڑا اس ذکر پاک نہایت خلوص دے نال شمولیت فرمایا۔ میرے عزیز محترم غلام عباس دا، انہاں دے بھائیاں دا، انہاں دے والد بزرگوار دا، انہاں دے عزیزان دا نہایت خلوص دے نال انہاں ہستیاں دے ذکر دا اہتمام جنہاں ہستیاں نو مننے بغیر بندہ شریف نہیں بندا۔ اور پڑھن والے تمام ذاکرین و واعظین دا اپنے اپنے علم اور ادراک دے مطابق اس ویڑے دی بات جس ویڑے وچ اللہ دا تارا اتریا ہے، اس بوئے دی بات جس بوئے دی اللہ نے قسمہ چاہیے نا، اس دروازے دا میر صاحب تذکرہ اے جملہ سنے ہے جس دروازے دے اگے آ کے کائنات دے رسول رک ویندے آئے تے جبریل ہوری علیہ السلام ہو کے جھک ویندے آئے۔ اساں مسلمانہ نو اے دسنا ہے بھی جڑے اس بوئے تے جھک دے نہ جبریل ہو رہی او تنو علیہ السلام تے جنان جھک دے نان رضی اللہ نہیں آکھی۔ گل اتنی سمجھانی ہے۔ مالک قبول فرماوے۔ انہاں واسطے میرے عزیزاں واسطے دعا یہ ہے کہ اللہ یہ ذکر پاک انہاں دیاں نسلاں وچ جاری رکھے۔ اے انہاں ہستیاں دا گلی وچ ذکر ہو رہا ہے۔ ناظم ممبر صاحب انہاں ہستیاں دا گلی وچ ذکر ہو گیا ہے جنہاں دی پہلی گلی دا نام جنت ہے۔ جنت دے مالکاں دا ذکر تے کسے دی ملکیت جانا ہوئے اس مالکاں نال تعلق ہونا چاہیے نہیں۔ اور شیعہ سنی دی گل نہیں جے امام حسین دی جاگیر جانے ہی نا تے حسین دے بابے نال تعلق پیدا کر، اس تعلق دا نام ہے علی ولی اللہ۔ تو گزارش یہ ہے کہ ہر بندہ مجلس نہیں کرندہ پاکستان اچ بڑے مسلمان نو بھائی جی کیوں جی عزیز محترم بڑے مسلمان نہیں یہ نہیں گل میں سمجھا کے گزرنا۔ نانے دا کلمہ پڑھن والے ڈھیر نو نواسے دی مجلس کران والے تھوڑے نا بھئی نانا تے پاک نبی امام حسین بادشاہ دن نانے نال تعلق ہوئے تے دو ترے دی بھی کوئی گل سنی دی کہ نہیں؟ کلمہ نانے دی مجلس دو ترے دی مجلس چاہ کے کلمہ پڑھی۔ اونج میں تو ندسان مولا علی دا خطبہ ہے کھرل صاحب
سرکار امیر المومنین دا خطبہ ہے وہ دے مولا علی فرمائے نحنو کلمۃ اللہ، ہم کلمے کے وجود ہیں. آج جڑا اسی پڑھ دے نا یہ لفظاں دا کلمہ ہے تے کلمے دا وجود اے علی تے علی دے پتر نو تائیں کلمے اتے حسین باندھا سی نا. اور پاک نبی دے موڑے جی آدھے نو کلمے دا مالک، وہ کلمے دا مالک کون سی؟ امام حسین دا نانا. مالک ہی سی بھی اللہ نے ایتھے لکھ چھڑیا کلمہ، ایتھے کلمہ لکھے. بولو نہیں یار کی لکھے سی جی؟ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. تھلے لفظاں دا کلمہ ہا اتے وجود دے دو کلمے آنے، ایک حسن آئی ایک حسین آئی. یہ دا مطلب ہے موڑے کی دیانے جی صلی اللہ دے اتے لکھے سی کلمت اللہ، اتے کلمے دے وجود بیٹھے. یہ دا مطلب ہے صلی اللہ کے کندھوں پر رضی اللہ نہیں بیٹھے، علیہ السلام بیٹھتے ہیں. سبحان اللہ. اچھا وہ دوجی بات جڑی میر صاحب میں توڑے واسطے کرن لگا نا، جیڑا بندہ مجلس کراندا ہے نا وہ کیوں کراندا ہے؟ وہ دے کو روپیے چوکھے نا. روپیے اس پنڈ وچ میرے خیال غلام باس نال بندے کو چوکھے نا. روپیے نہیں مجلس کرواندے، اللہ مجلس کرواندا ہے. پتہ نہیں وہ کتنے روپیے پاک ہوندے نا. اللہ فرماندا ہے او بندیا تیرے روپیے پاک نو تے پاک حسین دی مجلس کروا. ایک کم میرا آئی، میرا حسین نال وعد آئی نا. فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. اللہ فرمایا تم میرا ذکر کرو تے میں تمہارا ذکر کروں گا. تے کیا اس وعدے نو کہیں پورا کیتا ہے امام حسین؟ اللہ دن تسی میرا کرو تو میں تہاڈا کراں گا. پھر امام حسین نے کتھے کسی اللہ دا ذکر کیا؟ اکبر دے کے بھی اللہ دا ذکر کیتا، عباس تے بازو، بلکہ انج نہیں گھوڑیاں دیا سما تلے بھی امام حسین نے اللہ دا ذکر کیتا ہے، نوکے نیزہ تے بھی اللہ دا. ہن اللہ دا وعدہ ہے، اللہ وعدیاں دا سچا ہے. اللہ فرمایا حسین تو میرا کیتا ہے نا، میں عادل ہی نہیں رہندا جو میں تیرا ذکر نہ جاری رکھاں. میں کدی غلام باس نو آکھاں گا، کدی فقیر حسین نو آکھاں گا کم میرا ذکر تسی کرواؤ تو تسی پسند میں نہیں بڑے ہو. ہاں پھر دوسری قرآن دی آیت بھی دے مطابق، یعنی ایک واقعہ بھی میں پڑھے حدیث وہ عربی وچ بھی میں نے یاد ہے. وہ کہ سجے کھبے میرے کو زیر زبر نہ ہو جو عربی نہ پڑھدا ترجمہ کر دینا. پاک نبی دی گود ہے نا بھائی جی، آہا صلی اللہ کی گود میں منیت رسول کے حامل حسین بیٹھے تھے. سمجھو آدھن بندہ حسین بھائی انج کیوں ہے؟ حسین انج اس لیے ہے کہ اس کا نانا مصطفیٰ ہے. نانا محمد جے مصطفیٰ جے تو دو ترے حسین جے ہوتے ہیں. جی وہ سرکار ایک بندہ آیا جو غلام باس جی پاک نبی دے اس قدم چومے سلام کیتا تے وہ دے یا رسول اللہ، اللہ جدو کسی بندے نال محبت کردہ ہے، اللہ جب کسی بندے کی خیر چاہتا ہے، سائن ران کچھ نہ کو اے اتو تک دن پہ ران دیو. اللہ جب حیدری وہ سوال کیتا پاک نبی تے بجے بہ جا میرا پتر بہ جا جلدی ایتھے بہ جا بانے بھی جلدی کیتا کرو. جدو بھی سیدہ دے حق چ بہ جاؤ گے رضی اللہ ہو جاؤ گے. پاک نبی کو پوچھنے والے پوچھا یا رسول اللہ بڑی مہربانی، جدوں بھی اللہ کسی بندے دی خیر چاہتا ہے وہ دیت کرم کردہ ہے، وہ دیت مہربانی کردہ ہے تے اللہ وہ دینا کردہ کی ہے. لو جی میں وضو کر کے کھڑا، میں نے ممبر دے تقدس دی قسمی حدیث بھی میرے کو لکھی پئی ہے. پاک نبی کو فرمایا پوچھو سکے جی جب اللہ کسی بندے نال محبت کردہ ہے، خیر چاہتا ہے اللہ کسی بندے دی، وہ دینا کردہ کی. فرمایا اس کے دل میں میرے حسین کی محبت ڈال دے. ہن بیٹا توڑے واسطے میں جس وجود میں محبت حسین ہو وہ وجود انسان کا ہوتا ہے، وہ آدمی نہیں رہتا. آدمی تے ہر کوئی ہے نا، نہیں جڑے دیسی مرغا کھاندے نا آدمی نہیں، بولو نا کٹے دا گوشت بکرے دا گوشت تے جڑے خرگوش کھا جاندے نا آدمی نا، تے جڑے بم دھماکے کر دے نا آدمی نا. یہ مطلب انسان تے آدمی چ فرق ہے. آدمی بم دھماکے کرتے ہیں، انسان محبت حسین رکھتے ہیں. مجلس وہ چیز ہے، بلکہ یہ میں لکھے ہے سننا جناب، مجلس حسین کی ہے. یہ دسو سارے ہیں نا توڑے نبی دے پتر دی مجلس ہے، شیعہ دی مجلس نے. امام حسین نو ویسے بھی شیعہ دے کھاتے چ پا کے پچھو کو پیر سوادی لب گیا جے. وہ بندے ان پیر گھروں نہیں لب دے سنو پیر یا یزدان کے گھر سے ملتے ہیں یا حضرت عمران کے گھر سے ملتے ہیں.
بولو جی بولو صدقے کدے گئے نہیں سوزی میرے ایک رہندا نہیں ہے جی دلاور آ یار قصیدہ پڑھیے دلاور نو کچھ ہے ہندی دیتی ہے جڑی مکدی نہیں پئی وہ میں لکھیا جی بڑے ہو تسی اپنے آپ تھوڑا نہ سمجھے چلو تھوڑے یقین مستے میں 4 مصرے بھی پڑھ دینا گلچی میرے اشعار کے گل چنتے ہیں یہ سطر دمانہ بھئی پھول چنن والے میری زبان چوں نکلے خاندان تطہیر دی فضیلت دے موتی اکٹھے کرنے یہ دمانہ ہے گلچی میرے اشعار کے گل چنتے ہیں سن سن کے بصد شوق وہ سر دھنتے ہیں جب مجمع کم سے ہوتا ہوں پریشان فرماتے ہیں شبیر کے ہم سنتے ہیں تو آکھے بہن وہ لکھے میں میر صاحب مجلس حسین کی ہے ادارہ حسین کا ادارے نہیں ایدو خام مال آیا فیکٹری دیتا ایدو سائیکل نکل آیا خام مال بور بار جڑے بندے چون چان کے لے جاندے نا پلاسٹک دے اگو کوئی شے نکل آئی مجلس وہ ادارہ ہے جہاں سے آدمی آئے ادھر سے انسان بن کے نکل جاتا مجلس حسین کے بچے نہ کرو تکے میرا پتر تو پیچھے نہیں تکنا مجلس حسین کی ہے ادارہ حسین کا آئے گا اس میں جو ہے پیارا حسین کا ایک صلوات پڑھو سرکار دے نام تھے آؤ بسم اللہ آجو بیٹا کیا آجو چلو بہت اور ڈیوٹی واسطے آئے ہاں سلوات پڑھ دے رہے ہو تو مون کوئی نہیں کوئی بارش بورش ہو وہ میرا پتر میں لکھے ہے مجلس حسین کی ہے ادارہ حسین کا آئے گا اس میں جو ہے پیارا حسین کا تقسیم ہو رہی ہے جو غیرت جہان میں انسانیت پہ فیض ہے سارا حسین آؤ جی ایک دو قصیدے نہ تو سنائیے مجلس امام حسین بادشاہ دی ایک ایسا عمل ہے ان تو سی پریشان ہو گئے مثال دے طور تے میں کئی باری بندے میں نادن شاہ جی کدی ساڑھے گھروں بھی آ کے روٹی کھاؤ نا تو میں نا یار میں تیرا نام لے کے روٹی کھا دیاں گا وعدہ نہیں جی تسی سید ہو امام حسین دے ذاکر علی زاجی ٹھیک ہو تے ایک باری ساڑھے گھر آؤ میں کہ تو ان کی فرق پوسیدہ میرے آن ڈال انہوں نے کہا جی سید ساڑھا مہمان ہو جائے ساڑھے گھروں ٹکر کھا جائے یعنی شماری والا ایک چھوٹا جہا بندہ بالکل چھوٹا خادم الذاکرین ہے میں کسی دے گھر جاواں تے گھر والے دی ٹور بن جاندی تے مجلس دی وجہ تو جس دے گھر پانچ تن پاک آ جان پانچ تن پاک آؤندے نا اے تواڈے علی پور چٹھے جو میں جاننا ڈیرے نا ڈیرے بیٹھ کھاں جتے 5-7 منیاں بندے مان کھون ٹکر پانی ڈیرے وہ چل دے نا جتھے ڈیرے دار وچ موجود ہون میں گل پہ غلط کرنا تاں پنو پہ بول دے کی گل ہے ڈیرے وہ چل دے جتھے ڈیرے دار موجود ہون مجلس تاں چل دی وچ 5 تن موجود ہیں اچھا ایک اور گل ہے کئی بندے جڑے یقین دی منزل تو میرا پتر خالی نے وہ آدھے جی مجلس وچ آؤندے 5 تن پاک تے دس دے کیوں نہیں میں کہ جڑا نہ دسے انہوں نے مندہ من اللہ نے کیوں منیو دس دے ہر بندے دے موڈے تے 2 فرشتے نے میں اس مولوی نہ کہ جس مولوی گل کی تھی 5 تن پاک آؤندے تے دس دے کیوں نہیں میں کہ تیرے موڈے تے 2 فرشتے تینوں دس دے کہ وہ فرشتے میں کہ جنہ دی مجلس ہے انہوں دے نوکر نو میں کہ مرو جدو نوکر تیری نظرہ چ نہیں ہوندے سردار تیری حقیق کی عدیل بیٹا ہے عدیل آ گیا عدیل آ میرا پتر میں نے ایک نعرہ ایک تے نعرہ لوا ایتھے آؤ میرا پتر تمام ہی اگے میں چل ذرا اے جی میرا بھتریہ بھی جے ذاکر بھی چنگا ہے تے صحت اگے تو من دستی پئی ہوتی میں کہ دسنی ہے تے بھائی منیر دا پتر ہے تے بھائی منیر میرے نال معامن رہا سوزی بھی میں نہیں معامن دا تو مددگار جدو میں مالکاں دے قصیدے پڑھتا ایس موڈے نال بھائی منیر ہوندا ایدے سجولہ ہوندا سی تے پچھے پتہ نہیں تریجا جیڑا بھی ہوئے کو ہوندا ہی ہے ایک ہو میرا جی اللہ توڑی کرے زندگی تے میر صاحب حالات بدل دے رہن دینا حالات بدلے نہیں ہے 16-17 مہینے 150 تو تیل کتھے پڑ گیا 3.5 آ جڑے ملک سامبن آئے نا
کھا پی کے شریف دے شریف ہو کے مڑ لندن ٹر گئے اللہ ایسے شریفہ تو جان چھڑائے تے ملک کو ایسا بندہ آوے بھائی علی رضا دیگاں بھی تو تاں پکڑیں جے گھیو مست سستا ہوئے تھے اے میرا خیال ہے کم حلاب ٹھیک تائیں ہونے جو 12ویں آپ ہونا ہے جے تو 12ویں ہونے کھمبے ختم ہو جانا تارا ختم بجلیاں ختم وہ بندے آ کے جی تو بجلی کو نہیں ہوتی میں کہ روشنی ہو سی تھی اسے کہ میں کہ میرے مولا مادی کے ماتھے سے ایک نور نکلے گا جو پوری کائنات کے نظام کو چلائے گا جی اے سورج دی روشنی اذا شمس کویرات سورہ تکویر پر جو وَإِذَا الشَّمْسِ كُوِّرَتْ کہ جب سورج کی چادر کو لپیٹ کے رکھ دیا جائے گا سورج ہونے کو نہیں روشنی ہونی وہ معصوم سے پوچھے گا جب سورج نہیں ہوگا تو روشنی کیسے ہوگی چھٹے امام فرمائے میرے بیٹے مادی کے ماتھے سے نور نکلے گا جو پوری کائنات کو منور کر دے گا بے نوریاں تو جان چھوٹ جائے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو جیڑی بھی مجلس گلی بچ ہوئے گلی بچ بھی سورا بندہ بائی نہیں سکتا جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار حسینی ابتدا چے قصیدہ ضروری ہے آج دی اس مجلس چے قصیدہ انج ضروری ہے جو میں نماز الحمد شریف ضروری ہے الحمد وچ بھی ابو طالب دے پتران دا ذکر ہے قصیدے وچ بھی ابو طالب دے پوترے دا ذکر ہے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو ایک باری سارے آنکھوں سبحان اللہ میں جگہ ملتی ہے تسی بھی بولو جی ساؤنڈ ٹھیک رہے گا نعرہ حیدری میں جگہ ملتی سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ تاکہ حتماً تجھے زہرا کی دعا مل جائے فاطمہ کہتے ہیں اس صاحبۃ العصمت کو جس کی چادر سے محمد کو شفا مل جائے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار اونا آکھیا اونا بھائی جی لکھیا نمی نمی وگنی ہے پورے دیئے واہے نی آکھی نبی پاک نو آ کے مل جائے نی حسین دے نانے نو بلائی نوکرے تے نوکر سردارہ نو انج نہیں بلان دے علی دے آقا نو بلان دی جاچ کو نہیں علی دے نوکران کو لو پوچھ علی دے آقا نو کہ میں بلائی دے میں دستے نا ہوا کے ہاتھ نہ پیغام بھیجوایا کر وہ اس طرح نہیں آتے نہ یوں بلایا کر جہاں نبی کو بلانے کو تیرا جی چاہے وہاں پہ مجلس شبیر تو کرایا کر جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جہاں نبی کو بلانے کو تیرا جی چاہے وہاں پہ مجلس شبیر تو کرایا کر یہی طریقہ ہے جس سے وہ آیا کرتے ہیں وہ اپنے بیٹے کی مجلس سجایا کرتے ہیں کرا کے مجلس شبیر گھر میں ہم مومن رسول پاک کو گھر میں بلایا کرتے ہیں جس کو دربار حسینی میں جگہ ملتی اچھا یہ یقین ہو گیا کہ مالک مجلس سے آؤندے نا یقین ہو گیا ہن تسی سوچو پتہ نہیں کیڑا مومن پاک نبی دے قدمہ چ بیٹھا ہے مجلس دی وجہ تو کیڑا مومن مولا امام حسین دے قدمہ چ بیٹھے مولا حسین دے قدمہ دا قرب ہی قرباتان اللہ ہے امام حسین مولا علی پاک نبی دے قدمہ چ بان دی جا مل جائے بیٹا اور شے منگن دی لوڑ تا کوئی نہیں مگر پھر بھی کچھ ملدا ہے کی ملدا ہے اس مجمع نو دس شماری آلیا جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے جس کو دربار حسینی میں جگہ ماتمی ہو ماتمی بھی سنے ہی نہیں ہوتا جس کو دربار حسینی میں جگہ ملتی دربار حسینی بڑی ہے صدر بیٹا جگہ ملتی ہے گل تو اڈی ہے دربار حسینی عدیل بیٹا میں جگہ ملتی ہے ایسے خوش بخت کو زہرا کی دعا ملتی ہے جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے سبحان اللہ بھولے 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 میرا ناکی سری لے علی دے منکر دا ناکی نہیں ہوتا نفر کی ہوتا لو جی امام حسین بادشاہ دا جملہ سارے یاد رکھے عدیل بیٹا اور میں دے عمل کیتا تو انہوں پتہ ہی میرا رویہ توڑے سامنے امام حسین فرمائے جس کا کوئی نہیں ہوتا نا اس کے ہم ہوتے ہیں اے بندیاں ماڑیاں سمجھ کے تو تے ڈنڈا لے کے چڑھ جانا
माड़े को माड़ा समझने वाला बहुत ही माड़ा होता है। जेड़े नो समझे दुबई चो आए हो। इमाम हुसैन फरमाते जिसका कोई नहीं होता उसके हम होते हैं। अगला जुमला एडा वड्डा इमाम हुसैन ही फरमा सकते हैं। मौला फरमाते जिसका कोई नहीं होता उसके हम होते हैं और हमारी हम में खुदा भी शामिल होता है। हाय हाय हाय। साढ़े इलाके च ना चौधरी नूरी छिमो ना किसी ना सुने उसी जानते हो ना, परचे हो गए तो जेल चला गया। जेल में बाबे रजा शारी मिल गए फाली वाले। उन्हें आखे नूर आ गए हैं? उन्हें आखे जी बिल्कुल आ गए। उन्हें आखे घर जानी? उस शाह जी 35 तो 40 परचे ने किमें मैं जाना? उस के इस गल तू छड़ तू घर जाना चाहना? उस के जाना? उस के मेरे हुसैन की मजलिस मानना। वो मजलिस मैं पढ़ी तो अलम ला, वो अलम लगो है अज भी लगो है। वो घर अज भी मजलिस होंगी। वो को महीना डेढ़ लगा परचे बाई जी खत्म ते नूरी घर देगा पक गई। गोंदल बिरादरी इकट्ठी होगी। एक बाबा आया उसे कहा नूर मुबारक हो भी जज तेनू छड़ देता है? उसे कहा नहीं मेरे रसूल दे पुत्र छड़ दे। ये बिल्कुल सच्ची गल मैं खुद पढ़े। ये बात मेरे देने चाहिए थी कि मैं शेर पढ़ना। भूले भटके और दुखिया। अच्छा हज दे दिन खरल साहब बोर्ड लगा होंगे चौं पासे हज काबे दी कदूद है। वो तो लिखे जिस कलमा पढ़े अंदर आवे मुसलमान आवे। काबे कौन आवे? मुसलमान आवे। करबला को बोर्ड लगो है। इमाम हुसैन फरमाते जेड़ा भी इंसान आवे 35 तो 40 लाख बंदा काबे। और काबे भी साडा पीर ही आया ना। काबे विच प्यू आए तो करबला च पुत्र आया। काबा किबला बने मुअल्ला नहीं बने क्योंकि काबे ते गारा लगा है करबला ते खून लगा है। खून दे तकादे होर। मेरा पुत्र इतकी जड़ा कितने बंदे दसे ना जी? 22 करोड़ ये जितने भी है करोड़ा में बंदे गए ना। मेरा पुत्र जिस रोटी मंगी ने भावें त्रै जियो जी मंगी वो जी शह मंगी है ना वो लब गई। यही कैफियत जन्नत में होगी। जन्नत भी हुसैन दी ते करबला भी। हुण शेर सुनना भूले। अच्छा भूले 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 जी मैं खर्च रखे जी हौली हौली दाद देवे। हाँ हाँ तू तेरा तो कम ही नहीं सुर ला तू बैठा रहा। भूले भावें झल्ला तम ही लभ्या तो महिला से चो है ना तेरे अकल नू कितने दरिए। भूले भटके और दुखियारे आते हैं यहाँ दर्द। एक मैं सुर निका जिहा लेना वो सारे बंदे को नहीं पता लगना। या जेड़ा बंदा 40 घंटे मुंजी कपदा रहे उन्होंने की पता लगती शुमारियाँ। भूले भटके और दुखियारे आते हैं यहाँ दर्द के मारे मसलन। दर पे शबीर के आए तो शादाब न होए। दर पे शब्बीर के आए तो वो शादाब न हो। इधर तक बचिया मतलब देखिए इमाम हुसैन की मजलिस से चावे तो उन्होंने अपने दुख ना भूलन। भूले भटके आओ जी लो हूँ कम हो गया मेरे वाला। भूले भटके भटके भूले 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 भटके और दुखियारे आते हैं यहाँ दर्द के मारे मसलन। दर पे शबीर के आए तो शादाब न होए। शादाब न हो दर पे शबीर। नहीं फुरती भूले भटके हूँ मसादा जा करना इन जटा वास्ते भी। भूले भटके और दुखियारे आते हैं यहाँ दर्द के मारे। दर पे शबीर के आए तो शादाब न होए। शादाब न हो दर पे शबीर दर पे शबीर दर पे शबीर। हूँ सौखा हो गया। भूले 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 दाद दियो महीना। भूले भटके और दुखियारे आते हैं यहाँ दर्द के मारे। हाँ दर पे शबीर के आए तो शादाब न होए। दर पे शबीर के आए तो शादाब न होए। ये कभी हो नहीं
نہیں سکتا کہ شفایاب نہ ہو جس کے جھولے سے فرشتوں کو شفا ملتی ہے، جس کو دربار حسینی میں جگہ ملتی ہے۔ کوئی ایڈی ساری صورتیں نہ نمیا کھلیا کرن، سارا میرے اتنے وانا دار چھڑ دینا۔ ہاں جی اگو کڈو جو کچھ پڑھنا نہیں نہیں نظر یہی جو میرے پاس ہے بخشش کا سامان ہے مولا، شاہ نجف کو چھوڑ ایک شعر اس کا سیدھا دور پڑھ لو کرایہ کر لیتے پنجاں دا نظر کوئی دیتے ایک کاف لگا۔ ایک قصیدہ تو ان میں بزرگ سنانے لگا، بزرگ قصیدہ ہوندہ بھی جی لمبی زندگی ہوئے جتوں پرانا شروع ہے۔ اے باوے غلام بادشاہ نہیں بوڑی والے ازرگام شاہ دے ابا، باوے ازرگام شاہ ہوئی انہاں دے ابا، بڑی شان نہیں میرا پتر، جیڑا ازرگام شاہ دا ابا ہوئے وہ دی بڑی شان ہے نا، تے جیڑا علی دا ابا ہوئے وہ میں اس واسطے ربائی پڑھنے لگا، میں نے یاد آگی جناب ابو طالب سرکار دا ذکر ہے۔ بیٹا تسی پڑھے لکھے لوگ ہو، حضرت عمران ایک نام ہے اس ذات دا جس ذات وچوں کئی محمد نکلے ہیں۔ یہ تو اڈے کو معنی کو پوچھے نا بے عمران دا معنی کی رضا جی، عمران دا معنی ہر دور میں اسلام کی نصرت کے وجود کو عمران کہتے ہیں۔ دنیا میں عمران ایک دفعہ نہیں آتا، جب بھی اسلام کو ضرورت پڑتی ہے تو خاندان بنی ہاشم سے ایک مرد عمران بن کے آ جاتا ہے۔ کبھی وہ عمران ہوتا ہے، کبھی وہ محمد ہوتا ہے، کبھی وہ علی ہوتا ہے، کبھی وہ حسن ہوتا ہے، کبھی وہ حسین ہوتا ہے، کبھی وہ عباس ہوتا ہے، کبھی وہ اصغر ہوتا ہے۔ اصغر دے نال کی لگتا ہے جی؟ علی اصغر، بولو نا علی اصغر دا معنی چھوٹا، جن کا اصغر بھی علی ہو ان کا عمران کتنا بلند ہوگا۔ تو او بابیری انہیں ایک ربائی لکھی، او میں پردے وچ ربائی ہے، کڑنے نہیں پردے چو، پردے وچ تسی گل سمجھ جانی۔ انہیں لکھے بھی سودا ویک کے لمی دکان تو، بس ویرے جو اٹھنا چینی پتی لین جانا ہے کریانے والی دکان تو، وہ دن سودا ویک کے لموں دکان تو، اس مال وچ ڈھیر خرابیاں نہیں۔ پتی بھی جڑی ہے نا وہ دے وچ شے نہ پائی ہوئی ہے جی، دودھ وچ بھی نا پانی نہیں بلکہ پانی بھی تھوڑا جہا دودھ پایا ہوا نا، ہن تے دودھ بھی وہ نہیں ہوندا، وہ کوئی کیمیکل نکلیا وہ دے وچ پانی پا کے کیمیکل کھا کے پی کے جڑی قوم پی بچدی ہے انہوں نے کی پتہ لگتا ہے انقلاب کیسے آتے ہیں۔ سودا ویک کے لمی میں انہیں خطرہ ہے، میں سمجھے میں ڈردہ پہ مت سمجھن تو نہ ہوئے، لیکن سمجھنے دی کوشش تو کرنی ہے، تو میں دینا ہے دھیان تسی کوئی نو پہ دیں دے، جدو سیدان تسی دھیان نہیں دینا خمس کہیں دینا ہے۔ گال میرا پتر سمجھنی ہے، سودا ویک کے لمی دکان تو، اس مال وچ ڈھیر خرابیاں نہیں، اور زنگدار ڈونگے تھے عام مل دے، داغدار تھے ڈھیر رکابیاں نہیں۔ وہ لکھتے ہیں گھر لوٹ عمران شاہوکار بنے ہو، کیتیاں دنیا تے تین نوابیاں نہیں، سید آدم تجھے انکار کیتا اس تالے دیاں اے چابیاں نہیں۔ ابو طالب تے شک کر کے داڑھی چھڑی پھرنے جی ایک اور ربائی ہے اشفاق، یہ جڑی ربائی میں پڑھی ہے نا یہ دیو بہن ربائی ہے، اگر میں ربائی نہ پڑھی تو میں گڈی چبانا میں ربائی اکھنا شماری والا میں نے کیوں نہ پڑھے، میں جے پڑھن والی آس او دے وچ ایک لفظ استعمال کیتا میرے استاد محترم قبلہ غلام رسول آزاد مالک اے بچے ایک پیسے نہیں کو لے آورا میرا پتر اتھے راہ بھی ٹول پلازا بھی ہوندی، اچھا کیا ترتیب بن ذاکران دی ہے۔ انہوں نے ایک لقب استعمال کیتا ہے ابو الائمہ، ابو الائمہ دا معنی جی اماموں کے باپ، مر جانے ہاں جدے 12 پتر امام ہون او دے ایمانو تی حق کرید ہے، اور جدہ پتر کلے ایمان ہوئے ابو الائمہ، اے لقب سرکار عمران بادشاہ۔ وہ لکھ دیں ابو الائمہ دیا ویریا 10 مہینوں تیرا کیڑا نقصان عمران کیتا،
عدیل آ بچے دا دھیان کوئی نو پتر ابو الائمہ دی ویریا دس مینو تیرا کیڑا نقصان عمران کیتا او پڑھ کلمہ تو اس نو آکھیں کافر جے دے پتران تینو مسلمان کیتا پڑھ کلمہ تو اس نو آکھیں کافر جے دے پتران تینو مسلمان کیتا وہ اگے کی لکھ دین وہ لکھ دین گیا پتر عمران دا عرش تے کھرل صاحب گیا پتر عمران دا عرش تے مہمان دا قدر یزدان کیتا او تے بول دا نہیں اے بول پیا جدو بولے اشایا قرآن کی ہم نظر کوئی نہیں تا کیا نظرن نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران نعرہ حیدری نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا میر صاحب مجلس لگ گئی ہے سبحان اللہ پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر سفر بڑا ہے میرا پنیا باران وہ تاریخ ہوئی ہے اگا پشان اے ترے علیاں یہ مجلسہ جڑی ہیں وہ اگا پشان کے اے دتے آگئے ہن میر صاحب کولنا پڑی ہے این اصل نو اے میر عالم ہو تسی اسی میر ہاں سیدہ نو انڈیا چ کیا دے نا میر یہ ہمارے عالم ہیں ہمارے جاننے والے ہم نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران پنیا اے کی ہے پانج گھڑی کی ہے 12 اے دے وچ بھی 5 نو اے دے وچ بھی 3 نو گھڑی دا نظام بچہ 5 تے 12 تے 12 ہن سے 5 دا فاصلہ بھی 3 سوئیاں ایک لمبے قدے والی بجدی کوئی بجدی بہویں دستی کچھ نہیں نہ پیڑے تے کھلوندی نہ 5 تے نہ 12 تے ہم نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر تھوڑا جائے ایک اور تنو فلسفہ ہے میں 5 دا پاس فلسفہ سنا میں توحید دی حرف 5 مبالے وچ 5 مبالے والے دی 5 دی ولایت دی حرف 5 اقرار دی حرف 5 ولایت دی اقرار دی وجہ تو شہادت دی حرف 5 شہادت دا میں نہ زندگی دی حرف 5 جنہ دی 5 نال زندگی انہ دے جنازے دی تکبیراں 5 جنہ دی جنازے دی تکبیراں 5 انہ دی قبری تلقین دی حرف 5 دی انگلیاں دی ہتھاں دی انگلیاں 5 پوٹے 14 جمع کرو 5 دند 32 جمع کرو 5 اللہ پیدا 5 نو مان کے کھانا تے حلال ہی چھڑ کے کھانا تے حرام ہے یا نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا صدقے نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا راکری ہے ہی ونڈ دا نام پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نعرہ حیدری نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے نظر کوئی نہیں تا کیا نظر نظارے پنیا باران دے زمین و آسمان قائم زمین و آسمان قائم سہارے پنیا باران دے بابے رن جگہ دیو بابے رن ہاتھ ناپ کے باؤ بزرگ مولا زندگی بزرگ برکت دا سبب ہوندے بسم اللہ کراں انہ دی صحت و سلامتی واسطے صلوات اللہم صلی اللہ محمد اوہ سبحان اللہ میرا چاکالی مجلس بھی کمال ہوئی ہے اے جی میرے چھوٹے بھائی نے علامہ مشتاق علوی صاحب سبحان اللہ زندگی ہونے زبان کلام اے سارے ذاکر مولا دے آئے بے شک بھیڑے نہ پوے اے منکر تنکیر بن کے نہیں بیٹھے مبشر تے بشیر بن کے بیٹھے سارے میرے عزیز نو مولا اے میرے چھوٹے بھائی بھی پترہ دیا جنہ دی ذاکری دے خطاب وچ میں مسکین دیا دعائیں شامل بندہ ورپال چٹھے دا ٹر جائے اسلام آباد وہ سی جانا ہوں جدے کو تیل دے پیسے ہونے تیل تے نکل گیا گا پتہ نہیں کنویں وچ بڑھ گیا چلا جائے اسلام آباد اتے گھر بنا لے بچوں دی تعلیم وسیبہ ہو جائے تے بچے ہو جان جوان اسلام آباد ورپال چٹھے دا بندہ اتے کرے پتر دی شادی وہ کوشش کرے گا کمی میں ورپال چٹھے تو بلاؤں شادی اسلام آباد تے کمی ورپالوں کمی اس بلانے ہوندے جدے ہون تے جدے وچی ولایت علی دی کمی ہوئے اس نال وڈا کمی کام
کمیاں نو بلا کے اسلام آبادیاں نو دسے گا کمیاں نو ایتھو بلا کے اسلام آباد دے لوگاں نو دسے گا اور میرے کمی ہیں تے کمیاں نو دسے گا میں اسلام آباد پہ وسدا میں شماری میرا گھر ہے میں پتر دی شادی کیتی ہے منڈی بہت دین تے کمی شماریو بلائن تے مسلمان تے نو سمجھ نہیں آندی پئی ہاں مدینے شادیاں ہون منادی عرش تے ہوندی جنہاں سمجھ نہیں ہو دبئی جو آئے نا صدقے جاواں ہاں مدینے شادیاں ہون مدینے شادیاں ہون مدینے شادیاں ہون منادی عرش تے ہوندی مدینے شادیاں ہون منادی عرش تے ہوندی ایہو جئی کہیں نہیں ویکھی تے شادی فرش تے ہوندی ہیو جئی تے نہیں ویکھی تے شادی فرش تے ہوندی بنا دیندہ خدا کمی بنا دیندہ خدا کمی ستارے پنیا بہران دیا ہن پوچھ روندے کیوں جدی شادی تے کمی تارا بنے ہاں دی تھی 36 شارہ چو چادر منگ دی گئی جھلنا کملنا علی دی دی تے شرابی دے دربار پیشی پتہ نہیں جیندے کے پہلے رضا بھائی ایک جملہ پڑھنا میں کتاب مجھ پڑھے جدہ علی دی تھی وستی آئی جو وستا کوئی نہ جندے بوہے دے پارے دار دا نام عباس جدہ بی بی خیش کرے ہاں بابا علی میں نانے دی ذریت منجنے یہ میں پڑھے وستے ویلے آکھیا بابا میں نانے دی ذریت منجنے مولا علی رو کے آکھنا میری دی مہینے دیاں پچھلی راتہ دا انتظار کر جنہ راتہ میں چن نہیں چڑھ ہاں جڑی بی بی مہینے دیاں پچھلی راتہ رات دے ہندیرے بچ نانے دی ذریت ونجے آئے او چٹے دی شرابی دے دربار خطبے پڑھ پڑھ کے آدھی رہی ہے میرا باغی نا میرا تا سجدے وچ مارے کیڑی گل پڑھی ہے مولوی صاحب ایک میں جملہ پڑھنا ہے مولا دے ذاکر میرے پتر بیٹھے ایک کسے نہیں پڑھیا ایک کتابی جملہ ہی نے اے آمد ہے حضرت آدم تو لے کے پاک حسین دے نانے تک ہر نبی دی جس سلی مدد کی تھی اور سلی دی تھی 36 شارہ جو ایک چادر منگ دی گئی آدھی رہی ہے چادر دیوں میں توڑے نبی دی دیاں چلو ایک جملہ اور پڑھنا شاید کتاباں جملے نہ ملن لیکن حقیقت ہے میر صاحب کربلا چھویا کی بھائی مشتاق قرآن دے نام نے ہاتھ کاریاں نے حسین جیسے قرآن ناطق نو قتل کر کے صورتاں دے غلاف لٹ کے آیتاں نو زخمی کر کے کدی کوفے دے بازار کدی شام دے بازار جڑیاں کوفے چرلیاں نہیں اوہی نہیں علی دیاں دیاں آئے ایک بند پرانا میں پڑھن لگا اللہ نہ کرے کسے بہن دا بھرام مر جائے تے بہن ہوئے دور دی بستی جنازہ پڑھی جائے میت قبرستان چاہ جائے بزرگا دن یارہ رک جاؤ بہن دور دی بستی آئی انتظار کر دور دی بستی بہن دا انتظار کر دیو 9 بھرا مارے گائن بہن 70 قدم تے آئی 8 پار دے بعد آئیے اوہ او بہنے بہنہ بھرامہ دیا جنازے تے آؤں دیا نیو پہلی بہنے جنازے پہ رہے بہنہ دے ہاتھ برج گئے آئیے بھرا دی لاش 8 پار دے بعد اممہ دا جایا بہن دا سلام ہوئی میرا بھی سلام میرے چہرے دی عاشق آئیں دیر نال کیوں آئیں 8 پار گزر گئے 70 قدم تے آئی بی بی آدھیے ناراض نہ تھی آئی اٹھی بین کو مل ہے جت جت جن زہرا دا جے مرضی نال میں آنا ہوں دا کلے آؤں دی
جے مرضی نال میں آونا ہوندا کل آوندی آئے گل بڑی رومن ہے مولوی صاحب بی بی آدیوں آتا نے قاتلہ تو میں پوچھ کے آئیاں نیوی ملیا وقت زیادہ تے کو کفن پوائیں دی چانویر ان کے بچے اللہ اللہ نے بسم اللہ بسم اللہ تسی آدھی مہربانی